سابقہ بنی اسرائیل یا امتا گناہ کرنا شکل بھولو تے بندر بنانے کا آج تیرے میرے کیا او عیب کوئی نہیں کیا تساں سارے نمازی ہیں کیا تساں سارے پرہیزگار ہیں نہیں بلے شاہ ہوئے تے تسی حج بھی کیتی جاندے ہو تے لوی بھی توجہ ہے بلے شاہ دے تسی حج بھی کیتی جاندے ہو لوی پیتی جاندے ہو کھو کے مال یتیمان دا تے بیچ مسیحی جاندے ہو پھٹ دلا دے سیدھے نہیں تے ٹوپیاں سیدھی جاندے ہو نفس چھری پھیر دے نہیں تے تم میں کیتی جاندے ہو دسو تے سی بلے نو تسی کی کچھ کیتی جاندے ہو بس ہاں نبی دے غلام و موضوع چلاوا اللہ تیرا محبوب والامت ویڈے میں لادوی کر رہے ہیں اللہ شکرہ تبدیل کر رہے ہیں والطائف جو پتھر کھاون دا کیا فیدہ آیا اللہ مکہ تو ہجرت کرن دا کیا فیدہ آیا والغزوات دے اندر ونجن دا کیا فیدہ آیا اللہ فرمیتے محبوب اتھے دے بابا فرید بول بجا دے یار دی یاری دا مزات آیا دے راز دی گل پئی تھی دیئے یار دے یاری دا مزات آیا دے تے جدا یار کو یار دی سکھ ہوئے انہوں میں نکلا انہوں او نکلے ملاقات بھی چوکت بھی چوئے وجہ تیر جدائی دا وچ سینے دے زخم تو درد ہی کو ہوئے غلام فریدہ یاری دا مزہ تایا دے لاشا تو ہوئے قبر ہی کو ہوئے نبی دے غلام توجہ کرنی سونا ربا شکل تبدیل کرے سے رب فرمایا محبوبہ قانون چینج کر لیتے کیویں رب سونا جتنے تک تو موجود راسے انہاں دیا شکل تبدیل انہاں دے دروازے تے چوری نہ لکھی سی اے زناح کرے سن شکل تبدیل نہ تھی سی اوہ تیرا میرا کمال نہیں ہے مصطفیٰ دی دعا دا کمال آخری دعا دے الفاظ اللہ میری امت کمزور ہے مسجد نماز پڑھے والبحر ونجے سفر دے اندر سابقہ نبیاں دے امتا مٹی چامن برتن دے اندر یا گھٹو دے اندر پاک گردن تے رکھن سفر کرن اللہ امت کمزور ہے ایکیویں مٹیاں مسجد جو جا کے باہر نماز پڑھ سی اور سفر تو واپس آ کے مسجد دے اندر مٹی رکھ سی اللہ مہربانی فرما سونا تیری دعا دے صدقے قانون چینج کر چھوڑے گی اللہ کی میں قانون چینج کی تھی سونا محبوبہ تیری امت نماز پڑھے بھامے دکان دے اندر پڑھے بھامے دکان دی چھت پہ پڑھے بھامے مکان دے اندر پڑھے بھامے مکان دی چھت پہ پڑھے بھامے ویرانے دے اندر پڑھے بھامے صحرا دے اندر پڑھے بھامے جنگل دے اندر پڑھے بھامے مشرق دے مغرب شمال جنوب دے کہیں کونے دے ہوتے میں کیوں نہ کھا بھامے گھوڑے تے بائے کے پڑھے بھامے ریل گڑی تے بائے کے پڑھے وہ لوگوں بھامے کشتی دے ہوتے بائے کے پڑھے سونا پڑھنا انہاں دا کام ہے انہاں دی نماز قبول کرنا میں محمد دے رب دا کام ہے اے واسطے نبی نے غلاموں سے ہی کا دعوت دینے آئے زمین میلی نہیں ہوتی زمن محلا نہیں ہوتا زمین میلی نہیں ہوتی زمن محلا